السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون اور بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی
جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا دیگر دے دن گیا محمد اڑک نو ڈب جانا بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جاندیاں تے دکھ مک دے نہیں مک جاندے نے مویاں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو کائنات دا خالق ہے مالک داتا گنج بخش غریب نواز علی کل شیء قدیر فعال لما یرید جو اصل تو کلہ ہے اب تک کلہ رہے گا اولادہ دینے والا اولادہ دے کے واپس لینے والا ڈوبدیاں تارن والا تاردیاں ڈوبن والا پوری کائنات دا نظام چلانے والا اللہ ہے اور کلہ ہے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر الدجى لیلا برا امامنا فی الدنیا و امامنا فی الجنہ ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں چار عالم نے ہر انسان نے اینا چون عالمہ چو گزرنا ہی گزرنا ہے چون عالمہ نال واسطہ پہنا ہی پہنا ہے عالم ارواح عالم دنیا عالم برزخ اور عالم محشر ہر انسان نے اینا چون چو گزرنا ہی گزرنا ہے امیر چاہے کو غریب ہے حاکم محکوم رائی رعیت ادن اعلی کالا گورا ہر انسان نے چاہے زبردست سے زیر دست سے ہر انسان نے ان چون عالمہ چو گزرنا ہی گزرنا ہے سب تو پہلا عالم ارواح جتھے ساڑیاں روحاں موجود سن پیدا ہون تو پہلے والی زندگی پیدا ہو کے دنیا تے آ گئے ہیں انہوں عالم دنیا بولیا جاندہ ہے اور دنیا تو مار کے قبران دے اندر چلیا جانا ہے انہوں عالم برزخ بولیا جاندہ ہے پھر قبران دے اندر اٹھائے جانا اللہ دے دربار دے اندر پیش کیتا جانا انہوں عالم محشر بولیا جاندہ ہے ہر انسان نے اینا چون عالمہ چو گزرنا ہی گزرنا ہے اینا چون الواسہ پہنا ہی پہنا ہے عالم ارواح دے اندر اللہ ذوالجلال والی کرام نے ساری اولاد آدم نو جمع فرمایا اللہ ذوالجلال والی کرام نے جمع فرما کے میرے کولو تہاڈے کولو چنگیاں کولو مندیاں کولو ماڑیاں کولو تگڑیاں کولو ساریاں کولو اللہ ذوالجلال والی کرام نے ایک وعدہ لیا ایک اقرار لیا ساری کائنات دے اندر
اللہ ذوالجلال والاکرام نے ساری اولاد آدم نو جمع فرمایا. اللہ ذوالجلال والاکرام نے سارے کو ایک عہد لیا. آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرماندے ہیں جانا اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرماندے ہیں جانا. آج دی گفتگو بڑے ہی انہمات دے نال سماعت فرمانا. اللہ دا قرآن اور پاک پیغمبر علیہ السلام دا فرامین فکر آخرت دے حوالے دے نال قبر دیاں سختیاں آخر دیاں سختیاں اس حوالے دے نال گفتگو کرانگا. اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمایا جے. اللہ ذوالجلال فرماتے ہیں وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ. اللہ ذوالجلال والاکرام نے ساری اولاد آدم نو عالم ارواح دے اندر جمع فرمایا. اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں اے اولاد آدم تواڈے کھان دا ذمہ میں اٹھاواں گا, تواڈے پین دا ذمہ میں اٹھاواں گا, تواڈے رہن سہن خوراک دا بندوبست میں کر دیاں گا. ایک گل تساں بھی دسو الستُ بربکم مینوں اپنا رب من دے ہو کہ نہیں؟ الستُ بربکم مینوں اپنا داتا من دے ہو کہ نہیں؟ الستُ بربکم مینوں مشکل کشا من دے ہو کہ نہیں؟ الستُ بربکم مینوں حاجت روا من دے ہو کہ نہیں؟ اسا سارے بیک زبان بولے بلا شہیدنا. اللہ مشکل کشائے تے تو ہی ہے, اللہ حاجت روائے تے تو ہی ہے, اللہ بگڑیاں بنان والا ہے تے تو ہی ہے, اللہ گنج بخش بھی تو ہی ہے, اللہ رنج بخش بھی تو ہی ہے. سارے عالم ارواح دے اندر اپنے رب نال وعدہ کر کے آئے ہیں, چاہے وعدے نو ہن بھلا بیٹھے ہیں. عالم ارواح دے اندر اساں اپنے رب نال وعدہ کیتا ہے اللہ مشکل کشائے تے تو ہی ہے, حاجت روائے تے تو ہی ہے, اللہ بگڑیاں بنان والا تو ہی ہے. اور محترم بھائیوں نے اللہ نال وعدہ کیتا ہے, وعدہ خلافی کرنے والا منافق ہویا کر دیں, منافق دی صفت پائی گئی ہے, وعدہ خلافی ہو گئی ہے, ادھر شرک کر لیا ہے. اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں ہر بندے نو معاف کر دیاں گا, لیکن میں شرک کرنے والے بندے نو معاف نہیں کرنا. اللہ نال وعدہ کر کے اج اسی بلا بیٹھے ہیں, جدوں وعدے نو بلایا یہی وجہ اساں در در تے ذلیل ہو گئے ہیں, در در تے ٹکرا مار دے پھرنے ہیں, کدی اس ٹیری تے ٹکر کدی اس ٹیری تے ٹکر, جتھے شلوار دیکھی اوتے سر جھکا دیتا, پاٹی بنین دیکھی اوتے سر جھکا دیتا. یہی وجہ اللہ نال وعدہ کیتا ہویا توڑے, اللہ نے سانو جانوراں کچھویاں پرندیاں درندیاں ہر ایک دے سامنے جھکا کے ذلیل کر دیتا. آؤ اللہ دا وعدہ نبھاؤ, اللہ نو مشکل کشا منو. عالم ارواح دے بعد عالم دنیا, اے دنیا دا نظام بڑا ہی پیارا پیا لگدا ہے, بڑا ہی دل نو پاندا ہے پیا. کتے آسماناں دیاں بلندیاں نے, کتے زمیناں دیاں گہرائیاں نے, کتے چاند سورج چمکدا ہے دمکدا پیا, کتے ستارے ٹمٹما رہے نے. او سونیو ایک ویلا آنا ہے, اس سارے نظام نو تاو بالا کر کے رکھ دیتا جائے گا. ایک ویلا آنا ہے انہاں ستاریاں نے چڑھ جانا, ایک ویلا آئے گا چاند تے سورج نو بے نور کا دیتا جائے گا. اللہ دا قرآن کہہ رہے ہیں کل من علیہا فان
اور یبقا وجہ ربک ذل جلال والاکرام۔ مولانا بڑی پیاری ترجمانی کی تھی، نبی ولی ہر عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے جا قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئے لباسان آخر تو جانا، کار کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹکانا، اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے جتھے وہ گیرے، برج بناؤ محکم قلعہ کوٹ اچیرے، میں تے تو دنیا تے دل لگا کے بیریان آسانے آئے جگ مٹھان اگلا کس نٹھان، ویکھی جائے گی جدو حشر نشر ہوئے گی، ویکھی جائے گی جدو قیامت آئے گی۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں قل ان الموت الذی تفرون منہم فانہ ملاقیکم، ایک ویلا آنے سارے الموت نے ملاقات کر کے ہی رہنا، یارو دنیا دل لگا دی جگہ نہیں ہے، میں تے تو دل لگا کے بہ رہے ہیں، آنے بچپنا جوان ہوں گے، کل نو بڑھے ہونا، پھر مر کے قبراں دے اندر جانا، اللہ دی قسم نہیں پتا موت جدوں قریب آ گئی نا، موت دے پنجے قریب قریب آ رہے ہیں، موت نہیں دیندی، اینا نکے نکے بچے آنوں ہجے باپ دیاں بڑیاں ضرورتاں سن، موت نہیں دیندی، اینا جوان بیٹے آنوں ہجے امی دیاں بڑیاں لوڑا سن، موت نہیں دیندی، اس باپ نو جوان بیٹے دیاں بڑیاں لوڑا نین، اِنَّا اَجَلَ اللَّهِ اِذَا جَاءَ لَا يُؤَخَّرُ، موت آ گئی نا، ایک منٹ دا وعدہ تے گھاٹا نہیں ہون لگا، او ہوئی باپ ہے نا، بیٹا بچپنے دے اندر پیدا ہویا، باپ ویکھ کے خوش ہوندہ آندہ چلو بڑا ہوئے گا، باں بیلی بن جائے گا، میرے بڑھاپے دی لاٹھی بن جائے گا، بڑھاپے دا سہارا بن جائے گا، باپ بڑھا ہو گیا، بیٹا جوان ہو گیا، باپ ویکھ دے خوش ہوندہ، اللہ نے کڑیل جوان بیٹا عطا کیتا، چلو میں بڑھا ہوں گا میرا سہارا بن جائے گا، رات پئی نا ایکسیڈنٹ ہویا، بیٹے دا لاشاں کر آ گیا، باپ چیخا مارکیٹ مار دیں، آندہ پترا واریاں میریاں سن لیکن تر چلے، او بیٹے میریاں واریاں سن، بیٹے مینوں الوداعیاں دے گئے، پلا اس باپ نو کون دسیں، بابا واریاں میں تے تو مقرر نہیں کیتیاں، بلکہ واریاں عرش والے نے مقرر کر دیتیاں، جب موت دا وقت آ گیا سارے آپ اپنی جگہ تے پریشان ہیں، باپ اپنی جگہ تے پریشان ہیں، ماں اپنی جگہ تے پریشان ہیں، سارے اپو اپنی جگہ تے پریشان ہیں، سامان بند ہوندیاں جا رہیاں نے، موت دے پنجے قریب قریب آ رہے ہیں، ماں دی پتران میری جلی کلی ویکھ دیں، اللہ تینو 4 سامان عطا کر دیں، باپ اپنی جگہ تے روندہ آندہ پترا میری ہر چیز ویکھ دیں، اللہ تینو 4 سامان عطا کر دیں، بھائی اپنی جگہ تے پریشان ہیں، آندھے بھائیاں ہر چیز ویکھ دیں، اللہ تینو 4 سامان عطا کر دیں، اوے سمجھ نہیں آ رہی مرض کی لگے ہیں، سارے اپو اپنی جگہ تے پریشان ہیں، لیکن سامان بند ہوندیاں جا رہی ہیں، مولانا بڑی پیاری ترجمانی کیتی ہے، اور نبزاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، جدوں گولی موت والی سینے وچ ٹھک جانی، جدوں چابی
بے عمر دی مک جانی گڑی چل دی رک جانی او تیرے کم الیرے تھل رہ جانے کوٹ امیدان دے ڈہ جانے تو آنا میں نہیں ہوا گانا اے فیکٹریاں کے میں چلن گیاں یار تو نہیں سین اے دنیا دا نظام تد بھی چلدا سین اج تو ٹر جانے دنیا دا نظام تد بھی چلدا رہ گا ایتھے واریاں مقرر نہیں ہیں کسے نو کوئی پتہ نہیں کسے نے کدوں ٹر جانا دیکھو نا ماں نو اللہ نے بیٹے عطا کیتے بیٹا جوان ہویا بیٹے دا لاشا اٹھایا گیا بڈڑی چار پائی نل ماں چمبڑ جاندی ہے آندھی ہے پتران اجے تے میریاں محنتاں دا بھی مول نہیں پڑیا بیٹے ابو نہیں ٹر چلے لیکن بچے چھوٹے چھوٹے بچے باپ نو اللہ نے چھوٹے چھوٹے بیٹے عطا کیتے نے گھر دے اندر کھیلتے نظر آندے نے باپ آندا بڑے ہو جان گے بڑیاں امیداں لا کے بیٹھن اج باپ دا لاشا کروں اٹھن لگن چھوٹے چھوٹے معصوم بچے چار پائی دے پاویاں نال چمٹ جاندے نے آندے نے اسی ابو نو نہیں جان دینا اسی نہیں ابو نو قبرستان جان دینا او پلا انہاں نو کون سمجھائے جان والے بھی کدی رکیا کر دینے جان والے نے جا کے ہی رہنا او محترم بھائیو آندیاں تے واریاں مقرر نے سب تو پہلا دادا آیا کر دینے پھر او دا بیٹا آندا ہے پھر او دا بیٹا آندا ہے لیکن جان لگیا پر دادا زندہ ہوندا پوتا دنیا تو چلا جاندا ہے واریاں کوئی مقرر نہیں نے اس واسطے آخرت دی فکر کریا کرو ہر ویلے موت نو یاد رکھیا کرو اس واسطے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں اکثر لذات الموت اکثر لذتاں نو توڑ دین والی او جڑی موت ہے انو یاد کریا کرو پاک پیغمبر علیہ السلام دے پروانے نے حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ فجر دی نماز قرآن دیاں تلاوتاں جاری نے صحابہ کرام نے موت نو یاد رکھے تلاوتاں جاری نے والطور و کتاب مسور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ایک ویلا آئے گا اللہ دا عذاب واقع ہو کے رہ گا ایک ویلا آنا ہے قیامت نے واقع ہو کے ہی رہنا حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں رضی اللہ تعالی عنہ نماز پڑھائی جا رہے ہیں نالے چیخاں مار کے روئی جا رہے ہیں عمر رضی اللہ تعالی عنہ امام حسن بصری نے رحمت اللہ علیہ نے ایک دن بیٹھے ہیں رو پین اس نے پوچھا امام صاحب رون دی وجہ کی کیوں رو پے امام صاحب فرمان لگے او شہن شاہ دا شہن شاہ نے انہیں اگر جہنم دے اندر سوٹ دیتا نا انہوں کسے پوچھنا نہیں تے میرا کچھ بچنا نہیں آخرت نو یاد کر کے رو رہنے محترم بھائیو آخرت نو یاد کریا کرو حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرماندے نے اساں پاک پیغمبر دے نال آقا ایک جنازے تے گئے دیکھے آقا ایک سائڈ تے بیٹھ کے پاک پیغمبر علیہ السلام رون لگ پین آقا نہ روئے زمین تار ہو گئی جس جگہ تے بیٹھے سن آمینہ دلال پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے صحابیوں اوے قبر دی تیاری کر لو قبر دی تیاری کر لو قبر نو یاد رکھیا کرو آقا فرمان دینے قبر دو طرح دی ہویا کر دیئے یا جنت دیاں باغاں دے اندروں باغیں یا جہنم دے گڑیاں دے اندروں گڑاں
اس واسطے قبر دی تیاری کریا کرو، آخرت نو یاد رکھیا کرو۔ پاک پیغمبر علیہ السلام دے پروانے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ قبر دے اتے کھڑے ہو کے آخرت نو یاد کر کے حشر نشر نو یاد کر کے حضرت عثمان اینا روندے داڑھی آنسواں نال تر ہو جاندی رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر علیہ السلام نے ایک دو دفعہ نہیں بلکہ 17 دفعہ جنتی آکھیا عثمان فی الجنہ، پھر بھی قبر نو یاد کر کے روندے آخرت نو یاد کر کے روندے میرے دل کول کوئی عمل نہیں اساں پھر بھی نہیں روندے او محترم بھائیوں، آخرت نو یاد کریا کرو اور کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، او چھڑ جانا ہی زن فرزندانوں، کہو لا الہ الا اللہ۔ آخرت نو یاد کریا کرو، قبر نو یاد کریا کرو، آخرت دی فکر کریا کرو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ پاک پیغمبر دیاں حدیثاں سب تو زیادہ راوی روایت کرنے والا ابو ہریرہ کئی دفعہ جنتی آکھیا۔ حضرت ابو ہریرہ آخرت نو یاد کر کے رو رہے، آخری وقت آیا پیچھے پوچھے ابو ہریرہ کیوں رو رہے ہوں؟ آگ لگے آخرت دا پینڈا بڑا لمبا لیکن زیادہ راہ تھوڑا، آخرت دا پینڈا بڑا لمبا لیکن زیادہ راہ تھوڑا۔ رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عمر بن عاص نے رضی اللہ تعالی عنہ، والی مصر نے عمر بن عاص رضی اللہ تعالی عنہ موت قریب آئی عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دیوار والے منہ کر کے رون لگ گئے۔ سپاہیاں نے پوچھا جی کیوں رو رہے ہو؟ آکھن لگے موت آ رہی ہے، پتہ نہیں اگے انجام کی بنے گا، جنت ہوئے گی یا جہنم۔ پاک پیغمبر علیہ السلام دے پروانے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ ایک دن نہ گھر دے اندر داخل ہوئے، بانجا کندہ میں دیکھاں تے صحیح کنے کو عبادت کر دینے۔ مالک بن دینار نے رات نو نماز نیت لئی، قرآن پڑھی جا رہے نال روئی جا رہے، قرآن پڑھ دیاں ساری رات رو رو کے گزر گئی ہے، آخرت نو یاد کر کر کے رو رو کے گزر گئی ہے۔ صبح ہوئی نا مالک بن دینار اپنے گھر دے اندروں باہر نکلے، اپنی سفید داڑھی نو پکڑے، آکھن لگے اللہ اے سفید داڑھی دی لاج رکھی کتے جہنم دے اندر نہ پھینک دیں، آخرت نو یاد کر کے روئے۔ پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی ایک دن قرآن دی تلاوت فرما رہی نے، قیام جاری قرآن پڑھ رہی نے، قرآن پڑھ دیں شاید پہنچیاں فمن اللہ علینا ووقانا عذاب السموم۔ راوی بیان کر دیں سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس آیت تے پہنچیاں روئی جا رہی نے، اللہ ساڈے تے احسان کرنا، سانو عذاب تو بچانا، بار بار پڑھ دیاں روئی جا رہی نے۔ راوی بیان کر دیں میں نماز نیت لئی ہے، سیدہ روئی جا رہی نے، میں تھک گیا میں تھک کے بازار دے اندر چلا گیا، بازار چو واپسی آیا سیدہ پھر بھی روئی جا رہی نے، قرآن دی آیت پڑھ دیا نے، نال آخرت نو یاد کر کر کے روئی جا رہی نے۔ پاک پیغمبر علیہ السلام دے نال رہ کے جنہاں نے زندگی بسر کی تھی اور جنہاں نو پاک پیغمبر دا دیدار نصیب ہویا، آقا دی رفاقت نصیب ہوئی، آقا دا حجرہ نصیب ہویا، بھلا انہاں نو آگ کے میں چھو سکھ دیئے، لیکن پھر بھی آخرت نو یاد
کر کے اینا زیادہ روندے ربیع بن مالک رحمت اللہ علیہ آخرت نو یاد کر کے اینا روئے اینا دے بارے آندا اکھاں بڑیاں خوبصورت سن بڑیاں خوب رونے راوی بیان کر دے ربیع بن حسین رحمت اللہ علیہ میں انہاں دے کول گیا ویکھیا روئی جا رہے رو رو کے کانکھ دی بنائی چلی گئی میں پھر پہنچیا دیکھیا روئی جا رہے رو رو کے پھر دوسری اکھ دی بھی بنائی چلی گئی آخرت نو یاد کر کے اینا روئے اکھاں دی بنائی کھو بیٹھے کسے پوچھیا کیوں روئی جا رہے کیوں اکھاں دی بنائی چھن گئی ہے آکھن لگے قبر حشر دے اندر کی بنے گا رب دے دربار دے اندر کیڑے اعمال لے کے جاواں گے اس واسطے محترم بھائیوں آخرت نو یاد کریا کرو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ویکھیا ایک لوہار اپنی بٹھی دے اندر لوہے نو ڈالیا ہویا لویا گرم ہویا تے لوہے نو دیکھ کے عبداللہ بن مسعود نو آخرت یاد آ گئی اللہ اس لوہے نے آگ نے لوہے دا کی کر چھڑے لیکن آخرت دی آگ کنی تپش والی گرم ہوئے گی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے جڑی دنیا دی آگ نا دنیا دی آگ آخرت دی آگ نالو بڑی ٹھنڈی ہے اور دنیا دی آگ کے تباہ و برباد کر دیں دی آخرت دی آگ کی حشر کرے گی اس واسطے محترم بھائیوں آخرت نو یاد کریا کرو آخرت نو یاد کریا کرو میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے پروانے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ ایک دن نہ بیوی دے کول بیٹھے ہیں چیخاں نکل گئیاں عبداللہ بن رواحہ دیاں رونا شروع ہو گئے بیوی نے پوچھے حضرت کیڑی چیز نے رولا دیتے ہیں کیوں نہ روئی جا رہے ہوں اگ لگے مینوں قرآن دیے قید یاد آ گئی ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اس ایت نے روا دیتے ہیں ایک ویلا آئے گا پل صراط وارد ہو کے ہی رہنا پاک پیغمبر دے پروانے صحابی نے آخرت نو یاد کر کے اینا کو رو رہنے رو رو کے حالوں بحال ہو گئے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آنے آخرت نو یاد رکھے آنے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اپنی بیوی دے کول بیٹھے ہیں عمر بن عبدالعزیز دیاں ڈیکراں نکل گئیاں بیوی نے پوچھا جی کیوں رون لگ گئے جے وجہ کی ہے آکھن لگے مینوں آخرت یاد آ گئی آخرت نے روا چھڈیا پتہ نہیں کی بنے گا اللہ دی دربار دے اندر جاواں گے جنت ہوئے گی جہنم ہوئے گی کوئی پتہ نہیں اور بیوی کون کہ بیوی نے عمر بن عبدالعزیز نو ویکھیا بیوی بھی رون لگ پئی بیوی ہے کون مروان بن عبد الملک دی بیٹی ہے صاحبزادی اور عبد الملک دی پوتی ہے باپ بھی حکمران ہے دادا بھی حکمران ہے اور 3 بھائی بھی حکمران ولید بن عبد الملک ہشام بن عبد الملک اور سلیمان بن عبد الملک 3 حکمرانہ دی پہن اور عمر بن عبدالعزیز عمر بن عبدالعزیز حکمران دی بیوی آخرت نو یاد کر کے ساڑھے ہاں کی ہے جی روپیہ پیسہ آ گیا کوئی مسئلہ نہیں بس دنیا تے سارا کچھ آ گیا آخرت نو چھڈو کوئی چکر ہی نہیں اسی کہنے رون آخرت نو یاد کر کے غریب رون امیران دا کوئی کام نہیں اور نہیں محترم بھائیو ایتھے امیر رو رہے ہیں کیوں رو رہے ہیں صرف آخرت نو یاد کر کے قبر نو یاد کر کے حشر نو یاد کر کے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ قبر دے اندر جائے گا نا قبر دے اندر فرشتے سوال کر دینے 2 جماعتاں دا تذکرہ فرمایا
فرمایا فرشتے سوال کرتے ہیں اللہ دے فرما بردار کو آن کے پوچھتے ہیں ماں ربو کا تیرا رب کیڑا ہے؟ اندر ربی اللہ من نبیوں کا نبی کو نبی محمد ماں دینوں کا دین کیڑا ہے؟ اندر دین الاسلام۔ فرشتے کہندے نے جتھوں تک نظر جاندی ہے دی قبر وسیع کر دیتی جائے، اور فرمایا بندہ اتنا خوش ہوندا قبر دے اندر آندا اللہ کاش مینوں دنیا تے باہر نکالیا جائے، میں آپ دے نال دیاں نوں دساں مینوں اللہ نے انعامات کنے کنے دیتے، اللہ نے کیڑے کیڑے انعامات دے نال نوازے ہے۔ اور فرمایا کہ انہوں فرشتے سوال کردے نے بھئی تو کتھوں جواب دے دیتے؟ اے جڑے ساڈے سوالاں دے وہ کہے گا اللہ میں دنیا تے قرآن پڑھیا سی انہوں سنیا تے اتے عمل کیتا اتھوں جواب لبے نے۔ اور محترم بھائیو بندہ اتھے تادی ربی اللہ کہے گا جی اللہ نو مشکل کشا منیا ہوئے گا، جی اللہ نو حاجت روا مشکل کشا بگڑیاں بنان والا اپنے رب نو منیا ہوئے گا، تاں اتھے کہے گا ربی اللہ در در تے در بدار ادھر دیاں ٹھوکراں ادھر دیاں ٹھوکراں، جڑے کھان والے جنہ دیاں رٹاں لائیاں ہونیاں ساری زندگی پھر انہاں دا ہی نام لین گے اتھے، اللہ نہیں نام دے گا منہ دے تے۔ دین تے عمل کیتا ہوئے گا دین تے پورے اترو ہوئیں گے، نبی دی گل منی ہوئے گی تے نبی دا نام آئے گا۔ اگر اللہ نبی دی گل ہی نہیں منی تے اتھے پھر نام نہیں آنا، ایمان دی بیس سے نام آنا۔ یہ تے قبراں دے اندر لکھیا جاندہ جی لکھ دو جی سلیٹ دے اتے قبر دے سلیب دے اتے، اور محترم پائیو اتھے اس روشنی آنی ہونی ہے، روشنی ہوئے گی تواڈے ایمان دی روشنی ہوئے گی، ایمان اعمال جڑے لے کے جاؤ گے انہاں دی روشنی ہوئے گی۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انسان دے نال تین چیزاں جاندیاں، او دا مال جاندہ، انسان جاندے، او دا عمل جاندہ۔ فرمایا او دا مال تے انسان لوٹ کے واپس آ جاندے، قبر دے اندر صرف عمل رہتا، اس عمل دی روشنی ہوئے گی، او دے نال ہی سوالوں دے جواب دیتے جان گے۔ اور فرمایا برے بندے نو پوچھا جاندہ ہے من ربو کا رب کیڑا؟ آکھے گا ہا ہا لا ادری، مینوں پتہ ہی نہیں رب کیڑا، میں تے کدی آکھیا یا غوث پاک بری تے یا فرید تے یا فلانا تے یا فلانا، مینوں پتہ ہی نہیں رب کیڑا، میرے تے بڑے رب سن۔ ماں دینوں کا دین کیڑا؟ دین دے اندر بڑے وعدے کاٹے، ادھر بھی ودا لو ادھر نو ملا جاؤ ادھر نو ملا جاؤ، دین دا بھی نہیں پتہ چلے گا۔ من نبیوں کا نبی دے بارے نبی دا دین ہی بگاڑ چھڑیا، نبی دی گل ہی نہیں منی ساری زندگی، کمیں پتہ لگے گا کہ اے نبی ساڈا؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حکم دیتا جائے گا اے دے تھلے آگ دا بستر لگا دیتا جائے، سرانے آگ رکھ دیتی جائے، اور جہنم دی طرفوں آگ دی کھڑکی کھول دیتی جائے۔ فرمایا قیامت تک عذاب رہے گا، اور فرمایا 99 دنینا 99 سپ مسلط کر دیتے جان گے۔ فرمایا انہیں زہریلے سپ ہون گے، ایک سپ اگر زمین تے نکل کے پھونک مار دے قیامت تک سبزہ نہ ہوگے زمین تے، انہیں زہریلے سپ۔ اور حدیث صحیح مسلم دی حدیث ہے، پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح مسلم دے اندر 1373 نمبر حدیث، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فرشتے تھوڑا لے کے آن گے قبر دے اندر، جدو سوالاں دے جواب نہیں آن گے فرشتے تھوڑا لے کے آن گے، اینا وزنی تھوڑا ہوئے گا اگر زمین تے رکھ دیتا جائے پوری کائنات دے انسان تے جن مل کے انہوں ہلا نہیں سکن گے، اینا وزنی ہوئے گا۔ آمینہ دے لال نے فرمایا دے دو کناں دے درمیان اس جگہ تے فرشتے تھوڑا مار کے انہوں سٹ دیں گے اور پھر انہوں اٹھان گے۔ اس واسطے محترم بھائیو آج بھی وقت ہے، آخرت دی تیاری کر لئیے، اوتے سوال و جواب تادی آنے نے آخرت نو یاد کیتا ہوئے گا، اللہ اس دے رسول نو منے آئے گا، اور قبر دے اندر اٹھ کے پھر جنت دے اندر پھر اگے دو جماعتاں دا تذکرہ فرمایا۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن نازل فرمایا وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ جَهَنَّمَ زُمَرًا، جہنم دی
جہنم دی طرف چلایا جا رہے ہیں. جہنم دے دروازیاں تے کھڑے فرشتے آندے نے, دروغے آندے نے, علم یاتکم رسول منکم, او بد وقتوں تواڈے کول کوئی سیدھے راہ دی خبر دین آیا ہے کہ نہ آیا, حق دا رستہ سمجھان آیا ہے کہ نہ آیا. او دو رون گے پہچان گے, آکھن گے اللہ دنیا تے بڑے بڑے علماء دے رہے, علماء سمجھان دے رہے, اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں, اللہ دے علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں. بڑے بڑے مولوی آکھیا نماز پڑھیا کرو, اے روزے رکھیا کرو, اے گناہ تو بچیا کرو, زناکاریاں چھڑ دیو, فاشیاں اوریانیاں چھڑ دیو. اللہ بڑے بڑے مولوی ہیں, بڑیاں بڑیاں سمجھایا, او دو آکھن گے اسی آکھے اسی اے جگ ڈٹھا اگلا کس ڈٹھا, چار دیہاڑے زندگی ایش و عشرت دے اندر اڑا لو, ویکھی جائے گی حشر نشر ہوئے گا, آخرت آئے گی ویکھی جائے گی. او دو رون گے تے پہچان گے کہن گے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون. آکھن گے اللہ ہر چیز ویکھ لئی تاک لئی, رون گے پہچان گے اللہ ایک وری دنیا تے بھیج دے ہر کم کران گے. ادو رونا پچھتانا کم آنا نہیں, ادو جنہ مرضی روندے رہن کوئی کم نہیں آئے گا. قرآن کہہ رہا, اللہ فرمان گے خذوہ فغلو ثم الجحیم صلو ثم فی سلسلۃ سبع ذراع فاسلکوہ. اللہ فرمان گے اس بدبخت نو بن لو مودڑے منہ کر کے سنگلیاں دے اندر جگڑ کے جہنم دے اندر داخل کرو. کیوں؟ دنیا تے رہ کے میرے نبی دی گل نہیں منی, اللہ اور اس سے رسول دی گل نہیں منی. اور دوسری جماعت اللہ دے فرما برداراں دی جماعت. اللہ دا قرآن کہہ رہے ہیں, اللہ ذوال جلال والاکرام فرماتے ہیں وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا. اللہ دے فرما برداراں دی جماعت جنت دی طرف انہاں نوں چلایا جا رہے ہیں. جنت دے دروازیاں تے کھڑے فرشتے آندے نے, سلام علیکم طبتم فادخلوها داخلین. فرشتے سلامتیاں پیش کر دے پہلے پاک پیغمبر علیہ السلام اپنے امتیاں نو لے کے جنت دے اندر جان گے. اور ایک گل یاد رکھے جائے, اساں جنت اس دے اندر جانا جڑا جنت دا دروازہ کھولانا ہے تے آمینہ دلال نے کھولانا ہے صلی اللہ علیہ وسلم. اساں اس جنت دے اندر کھے کھان جانا ہے جڑی جنت دا دروازہ ضلع دا ڈی سی کھلائے, ایم پی اے ایم این اے کھلائے, ادھروں بڑو ڈنڈے کھاندے ادھروں نکل جاؤ. اسی ایسی جنت دے اندر نہیں جانا, کوئی نبی حال قدم نہ ہلاوے, میرا آقا پہلا بہشتان جاوے, تدربان جنت اے ارزاں سناوے, مینو میرے مولا حکم اے عطایا, نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم. پاک پیغمبر علیہ السلام اپنے امتیاں نو لے کے جنت دے اندر چلے جان گے. جنت ایڈی پیاری ہوئے گی, ہر طرح دی نعمت ہوئے گی, ایڈی خوبصورت جنت ہوئے گی. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انسان جو خواہش کرے گا فوراً عطا کر دیتی جائے گی, ہر خواہش پوری کیتی جائے گی. کڈی پیاری جنت ہوئے گی. مولانا بڑی پیاری ترجمانی کیتی ہے, وچ جنتاں دے عجبی نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. پھنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, ہمیشہ رہن والی بے جوانی ہوے گی. سیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے.
داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی، 40 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، جنتی کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستوری نال لگے وچ گارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ اللہ ذوالجلال والاکرام جنتیاں نو پوچھن گے، اللہ فرمان گے جنتیوں کسے چیز دی لوڑ، اللہ ہر چیز وعدوں جو خواہش کرن ڈی ملن ڈی، اللہ فرمان گے جنتیوں نہیں نہیں نہیں، ہجے ایک ایسی چیز جیڑی نہیں مل سکی، اللہ وہ کیڑی چیز ہے؟ اللہ سارے نورانی پردے ہٹا کے جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ جنت دے اندر سب تو بڑی نعمت اللہ دا دیدار ہے۔ اللہ دا دیدار محترم بھائیو تد ہی نصیب ہوئے گا، بھئی دنیا تے انسان گندیاں فلماں انڈیا دیاں کراڑیاں ویکھدا رہے اور کہے گا اونا اکھاں نال رب دا دیدار کر لواں، نہیں ہو سکے گا۔ رب دا دیدار تا ہوئے گا اگر اکھاں پاک ہون گیاں۔ ہر بندہ رب دا پاک پیغمبر علیہ السلام کو سوال کیتا گیا، اللہ دے پیغمبر اینی خلقت ہوئے گی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک اور قیامت تک، ہر نبی دی امت قیامت تک لوگ ہون گے، انہیں رش رب نو کمیں دیکھ لیں گے؟ آقا نے فرمایا جویں 14ویں رات دا چند دیکھ لیندے ہو ہمیں اللہ نو سارے لوگ دیکھ لیں گے۔ تے محترم بھائیو جنت تاں ملے گی جی اللہ اور اس سے رسول دی گل مان کے، اللہ اور اس سے رسول دا آکھیا مان کے زندگی بسر کیتی ہوئے گی۔ جی اپنیاں من مرضیاں کیتیاں ہوئیاں پھر جنت جانا مشکل ہو جائے گا۔ جنت لین واسطے اللہ اور اس سے رسول دی فرما برداری تابعداری سب تو پہلا اپنے رب نو الہ اور مشکل کشا مننا پائے گا۔ جنہیں عمل کر لو اللہ دے نال کسے نو شریک ٹھہراؤ گے، اللہ دی قسم سارے عمل برباد نے، سارے عمل ضائع نے۔ عمل کام والے تاں ہی ہونے نے، رب نو تاں ہی ویکھ سکاں گے جی اللہ نو مشکل کشا منیا ہوئے گا، رب نو حاجت روا منیا ہوئے گا۔ اللہ نو چھڑ کے در در تے ٹھوکراں کھادیاں ہوئیاں پھر اللہ نو اتھے جا کے نہیں پہچان سکو گے۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صاحب آپ نے سنے، اللہ میرے سمیت سنسار نو عمل کرن دی توفیق عطا فرمائے، آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔